دارین کا سلطان حسین ابن علی اقبال تا قرآن حسین ابن علی ہے مسلمان کی پہچان ہے کلمہ، کلمے کی بھی پہچان حسین بن علی ہے۔ نبی آسرا کل جہان دا، نبی دیا آسرا ماں حسین دی، خدیجہ آمنہ تے حوا آسیہ انہاں دی پیشوا ماں حسین دی۔ نبی آسرا مریم بھی جان دیئے جنوں رب چاوداوے، جبریل دے بویتے بن پوچھیا نہ جاوے۔ خاتون کوئی ایغو جیسن دی کہ میں ہم سر ہووے، جدے قدماں اتے رکھے حسین سر، صاحب حیا ماں حسین دی۔ نبی آسرا کل جہان دا، نبی دا آسرا ماں حسین دی۔ خدیجہ آمنہ تے حوا آسیہ انہاں دی پیشوا ماں حسین دی۔ نبی آسرا شاست زارا دلانے اپنی ماں دی وجہ تو، دین پناہ بے مثال اپنی ماں دی وجہ تو، پوچھ دے کی شان میرے جائے خاکی بندیاں کولو، حجاب مصطفیٰ زوجائے مرتضیٰ، نماز انبیاء ماں حسین دی۔ نبی آسرا کل جہان دا، نبی دا آسرا ماں حسین دی۔ خدیجہ آمنہ